یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین اللہ وملائکتہ یصلون علی النبی یا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اپنے محبوب کریم علیہ الصلاۃ والتسلیم کی تعریف و توصیف واسطے سونے نبی دے سونے خاندان دی سلامی واسطے بالخصوص اہل بیت اطہار وچوں 5 تن پاک دی غلامی واسطے رل بہن دی توفیق نصیب فرمائی۔ دعائے رب العزت اس پاکیزہ محفل نو سجان والےاں نو اس پاکیزہ محفل وچ دور و نزدیک تو تشریف لیان والےاں نو پنڈال دا حسن بتان والےاں نو اسٹیج دی زینت وچ اضافہ فرمان والےاں نو میں جہان تو نکمے سمیت اساں ساریاں نے سرکار دیاں بے مثل شہزادیاں دیاں عزتاں صدقہ اس جہان دیاں عزتاں بھی نصیب فرمائے، اگلے جہان دیاں عزتاں بھی نصیب فرمائے۔ بالخصوص اج دی محفل جنہاں دے ایصال ثواب واسطے سجی ساڈے انتہائی پیارے بھائی عزیز القدر سرفراز احمد سیال مرحوم، انہاں دے والدین اور انہاں دے اجداد جڑے اس دنیا آقا پاک کی آل پاک دیاں پاکیاں دا صدقہ انہاں دے اگلے جہان دے درجات بلند فرمائے، انہاں دیاں قبور نو خاص نور دے نال منور فرمائے تے پچھے انہاں دے خاندان نو دین دنیا دیاں بہتریاں والیاں لمیاں زندگیاں نصیب فرمائے۔ معزز سامعین، بحمداللہ تواڈے ذہن چوسی کہ پچھلے سال اسی مقام تے انہاں دناں وچ یہ جڑا خوبصورت سلسلہ ہے اصلاح و تبلیغ دا، اس وچ میں گناہگار نے آقا حسین دے دادا پاک یعنی سردار بطحہ سید العرب جناب ابو طالب پاک دی عزت و عظمت دے حوالے نال حاضریاں پیش کرن دا شرف حاصل کیتا سی۔ میں ایک تحدیث نعمت دے طور تے عرض کر رہا ہوں، اظہار تشکر دے طور تے عرض کر رہا ہوں کہ ساڑیاں وہ گھڑیاں
وہ محنت وہ آجزانہ جی کوشش اللہ دی بارگاہ وچ اللہ دے حبیب دی بارگاہ وچ آل رسول دی بارگاہ وچ اتنی مقبول ہوئی اتنی انہاں دی مہربانی سن نصیب ہوئی کہ میں اگر یہ جملہ آکھاں تے قطن مبالغہ نہیں کہ محمود پور دے اندر کیتی ہوئی او پاکیزہ تے محبت بھری گفتگو رب تے رب دے پیاریاں نے اتنی قبول ہوئی کہ جڑے اس دے روحانی اثرات ہوئے وہ تے میں زبان نال بیان ہی نہیں کر سکتا ظاہری اثرات دا بھی میں اندازہ جناب نو عرض کراں تے پورے کرے زمین تے جڑی زمین جتے تے بندے وستے جتھے زمین دی انتہا ہوندی ہے اینڈ آف دا ارتھ ایس توڑے محمود پورے تو لے کے زمین دے اس آخری کونے تک کئی ہو جائی جا نہیں جتھے لوگ کلمہ پڑھ دیں یا مسلمان نو جان دیں اتھے ساڑی او کیتی ہوئی گفتگو پہنچی نہیں یا او گفتگو سنی نہیں گئی یقیناً نہیں ساڑا کوئی کمال نہیں ساڑی کوئی اوقات نہیں ساڑی کوئی حیثیت نہیں اے مہربانی سونے نبی دی تے مولا علی دی انہاں جناب ابو طالب پاک دا ذکر پاک اتنا پسند ہے کہ انہاں اس نو عزت بھی بے مثال عطا کروا چھڑیے تے شہرت بھی بے مثال عطا کروا چھڑیے دعائے رب تعالیٰ آئندہ زندگی بھی خلوص نار انہاں پاکاں دی نوکری کرن دی توفیق نصیب فرمائے اصولاً ترتیب قانوناً ترتیب اخلاقاً ترتیب جڑا انداز بھی لبیے ہر حوالے نال گل انجی بندی ہے کہ جے گل دادے تو شروع ہوئی آئی تے دادے تو بعد منواری پیو دی بندی ہے یہ گل ہے نا بھائی پیڑی جے دادے تو شروع کریے تے دادے تو بعد پیڑی کیڑی ہوندی ہے پیو دی پچھلے سال اساں خوشبختی دی انتہا حاصل کی تھی حسین دے دادے نے سلام کر کے ابو طالب پاک حسین دا دادا ہے کی ہے حسین پاک دا کیونکہ ساڑھا مقصد آقا حسین کی بارگاہ سلامی مقصد ساڑھا اہل بیت اطہار دی عزت و عظمت دا تذکر ہے مقصد ساڑھا نبی تے نبی دے خاندان دی عزت و عظمت دا تذکر ہے اس واسطے اسی الحمدللہ وہ پہلو بھی ڈسکس کر رہے ہیں جڑے عام طور تے چھوڑ دیتے جاندے لیکن انہاں پہلوਆਂ وچ محمد کریم دی عزت بھی بے مثال ہے خاندان رسول دی عظمت بھی بے مثل و بے مثال ہے اخلاقی ترتیب ویکھو قانونی ترتیب ویکھو وراثتی ترتیب ویکھو تے دادے تو بعد پیڑا نا کدہ ہوندا ہے پتر یعنی پتر دے پیو دا امام حسین دے دادے دی بارگاہ سلام اساں پچھلے سال پیش کرن دا شرف حاصل کیتا اگرچہ انہاں چو کسے دا ذکر بھی یاد رکھو کدی بھی مکمل ہو سکیا نہیں کوئی یہ نہ سمجھے وہ ذکر مکمل ہو گیا الحمدللہ کائنات ساری بھی انہاں دے ذکر نو لگ جائے نا تے کائنات مک سکتی ہے انہاں دی پاک بات نہیں مک سکتی اسی وہ بڑھڑی یار میرا نا لکھان واسطے نری حاضری لگوان واسطے نرا فرشتے اپنا نا ترتیب لے آن واسطے سلامیاں پیش کرنے ہیں ورنہ کی ساڑی اوقات تے کی ساڑی حیثیت اس سے ترتیب دے مطابق میری خواہش ہے میرا ارادہ ہے اور اے پچھلے 2-4 مہینے تو جڑے معاملات تسی ویکھ رہے ہو اپنے ملک کے
سوشل میڈیا دے حوالے نال دیگر میڈیا دے حوالے نال یہ وقت دا تقاضا بھی ہے، ترتیب بھی ہے تے وقت دا تقاضا بھی ہے کہ اس سال اسی کوشش کرانگے کہ جمیں پچھلے سال اساں حسین پاک دے دادن سلام کیتا ہا اللہ دے قرآن وچوں تے سونے نبی دی سونی زبان وچوں، انجی حسین نو راضی کرن واسطے حسین پچھلے سال او دے دادے دی نوکری پیش کیتی ہے، انجی اس سال اس سے حسین دے بوئے تو خیر پنن واسطے حسین دے بابے دی نوکری تو آغاز کریے تاجے جمیں اس دادے دی خوشی منا کے خیر عطا فرمائیے، انجی بابے دیاں عزتاں دا گون سن کے ساڑھا اے جان بھی سونا کرا چھڑے، ساڑھا اگلا جان بھی سونا کرا لہذا ازین نشین فرماؤ کہ آج تو جڑی گفتگو میں اس ترتیب دے مطابق شروع کرن لگا او گفتگو وے کہ حسین پاک دے والد گرامی توجہ ہے علی دے ڈھیر سارے پہلون پر میں جس نہج نال گفتگو کرنا چاہنا تو ان جڑی گل سمجھانا چاہنا وہ اے بھئی حسین انجے نہیں بندا اکی بیلی یاد دینا جی نبوت دے دعوے ہو گئے جھوٹے ہیں حسین دا دعویٰ کسے نہیں کیتا یہ چبڑ پڑھائیں بندیاں دی گل ٹھیک نہیں، جھوٹا جھوٹا ہوندہ ہے سچا سچا ہوندہ ہے، نہ کائنات محمد دوجہ آ سکتا ہے نہ کائنات حسین دوجہ آ سکتا ہے، کیوں نہیں آ سکتا؟ وہ دی وجہ جڑی ہے وہ دی وجہ ہے بھئی حسین آن واسطے نبی دے دین نال قربانیاں دا او سلسلہ جڑا حسین نے واضح فرمایا ہے، یہ سلسلہ بنان واسطے جڑا موڑ چاہیے ہے فاطمہ بنت اسد دی صورت آوے تاں سلسلہ جائے جنہ دے گھر وچ پیڑا سبق یہ ہوئے کہ بچانا کچھ نہیں جو کچھ محمد تے لانا ہے، یہ موڑے سبق پڑھیتا ہوئے نا تے تاں آگاں جا کے مڑ اصغر نہیں بچائی دے، مڑ اکبر نہیں بچائی دے، یہ نبی پاک دی ذات واسطے مال قربان کرنا یہ سلسلے اور دیو بھی دے سکتے حضور دی ذات واسطے عزت قربان کرنا یہ شجرہ کی نہیں اور دیو بھی لب سکتا ہے۔ میرا ایک تاریخی جملہ دل دی تختی تے نوٹ کرو، حضور دی عزت واسطے پتر قربان کرنے آڑا جیڑا راہ ہے نا، محمد دی عزت واسطے پتر قربان کرنے آڑا جیڑا سلسلہ ہے، جیڑا راہ ہے، جیڑا شجرہ ہے، جان ڈھونڈ لے ادھا بانی اس کائنات اگر پیڑا بانی نظر آؤندہ ہے تو حسین دا دادا جناب ابو طالب نظر آؤندہ ہے۔ اپنے ترہ گئے اپنے جیڑے پرائے بھی انہوں نے یہ گل لکھی ہے جناب ابو طالب پاک دے بارے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے نال انہوں دی محبت ہی آئی کہ راتی بسترے پوندے آنا جناب ابو طالب دے گھر بچے غیران دی بولی پیا پڑھنا اپنے دے بڑا کچھ لکھے غیر بھی جیڑے جناب ابو طالب دے بغض نال بھرے مولا علی دے بغض نال بھرے یہ گل شو دے انہوں نے بھی لکھنی پہ گئی ہے کہ جس میں نبی پاک جناب ابو طالب پاک دے گھر ہوندے آنا تے راتی بسترے پائے جاندے آنا بچیاں دے تے چونکہ یہودیاں پڑو خطرہ سونے نبی نو ابو طالب پاک اس گل نو جان دے آنا او کی کر دے آنا کہ جڑا بسترہ سونے رسول واسطے پایا جاندہ ہا نا
اس بسترے اتے اپنے پتر نو سمجھتے آن. یہ گل ہی سمجھ آ جاوے تو کربلا دا مڑ سمجھے چاہ جائے. بسترہ پونا بندیاں دی نظر اس بسترے تے رسول سونا ہے تے اس بسترے تے تھوڑی دیر تو بعد جناب ابو طالب پاک نے علی نے چاہ سوانا تے نبی نے چاہ کے اپنے کول سوال لینا. اس بسترے ہوتے جڑا حضور دا بسترہ ہونا ہوتے تے اپنا پتر سوانا تے نبی پاک دا بستر تبدیل کر دینا. اپنے تے اپنے غیر بھی یہ لکھن تے مجبور ہیں کہ اے کیوں کر دے آن. اس تو کر دے آن بھئی خدا نہ خواستہ جے یہودی راتی عملہ کرن تے میرا پتر کسے تے پیا کسے میرے محمد دے وجود نو. میں کربلا دا مڑ بنی لیوں گا. جناب دے ذہن چے راز آوے بھئی اصغر کو آ لینے اکبر کٹا لینے ہوری کسے تو کیوں نہیں ہوئی. اس گلے بہوری کسے دا ہی ہو جائے سلسلہ ہی کوئی نہ. باقی کسے ہی ہو جائے سبق مڈھاں ویچ پڑے ہوئی کوئی نہ. جناب ابو طالب پاک دا مولا علی نو تے اپنے دوجیاں بچیاں نو رسول اللہ دے بسترے تے سوانا اے کربلا دا مڈ پیا بج دے کہ او ابو طالب دیاں پتراں ہو جدن بھی محمد دی عزت دا معاملہ آوے تساں بچا کے کچھ نہیں رکھنا اپنا سب کچھ محمد تے قربان کر. اے مڈ اے آغاز ہے اے تربیت ہے جس تربیت میں اگاں چل کے کائنات دے سامنے پیڑو علی دی صورت پھر حسین دی صورت محمد دے وفاداران دی جماعت نو پیش فرمایا ہوا. پیڑو مولا علی دی صورت نبی پاک دے وفاداران دی خوبصورت کیفیت آئی اور ایک کوئی کھچڑی گل نہیں. نتیجہ وکھو وکھو ہے یہ اللہ دا نظام ہے. اونج کوئی جمی دا ایک موقع بھی ہو جیا وکھاوے کھاں جس میں رسول دی عزت یا وجود تے کسے حملہ کیتا ہے تے سدھا سینہ علی ڈا کے نہیں سامنے آئے. رزلٹ اللہ دے کول نو نظام اللہ دے کول نو نتائج اللہ دے کول نو. نبی پاک دی ذات اور عزت تے جس ویلے بھی کوئی حرف آن لگ گئے جے پیڑا رکھا سینہ ڈا کے رسول دی رکھی واسطے آیا ہے تے للکرے مار کے آیا ہے تے شریکاں دیاں اکھیں ویچ اکھیں پا کے آکھی اسمہ میرے تو ٹپ کے اگاں جانا ہے. اپنے تے اپنے غیر تے غیر انگریزاں دی لکھی ہوئی بھی تاریخ پڑھیں تے او بھی مندن او رکھا جس کسے ویڑے بھی جان نو نہیں بچایا اس رکھے دا نا کائنات علی المرتضیٰ دے طور تے یاد. کیڑا موقع ہے کیڑی جاہی ہو جائیے جتھے علی نے جان قربان نہیں کی تھی. کیڑا موقع ہے دسو کوئی ایک لمحہ چاہ بکھاؤ باویں او لمحہ بدر آڑا ہوئے باویں او لمحہ او داڑا ہوئے. یہ تے سیاسی سچ موجود ہے او دے جس میں فتح شکست چ بدلی ہے تے کیفیات بڑیاں عجیب ہو گئی ہیں. میرے نبی دے اتے انہاں شدید ترین حملہ کیتا ہن رسول اللہ کلے ہو گئے. کائنات دا ہر محدث لکھن تے مجبور ہے وہ جس میں کلیاں کر کے حملہ کیتا نا اس ویڑے جے سینہ ڈا کے کوئی سامنے آیا ہے تے حسین دا بابا علی المرتضیٰ سامنے آیا. ہن تو ان کربلا دا موڑ سمجھ آؤں پیا یہ جان قربان کرنے والا سلسلہ کتھوں شروع پہ ہوتا ہے. یہ موڑ کیویں کیویں بج دین یہ موڑ بجیا جناب ابو طالب پاک دے وجود تو اس موڑ نو اس پودے نے جو بنایا علی دے روپ ہے موڑ اس پودے دا خاص بہار ویکھنی تے کربلا وچ جا کے ویکھ لے. گل ایو کو جے سمجھے چاہ جاوے مڈ ابو طالب دا وجود بہار تے جوبن علی المرتضیٰ دا وجود
تے پھڑ لینے دا کمال دا موسم، کربلا دا موسم، ابتدا تو لے کے انتہا تائیں جتھے کھڑو جاویں ابو طالب دا دتو یا سبق علی بھی بڑا پکایا ہے تے حسین اس سبق دی تشریح بھی بڑی کیتی ہے کہ سان رب جڑیاں جانا دیتیاں اے جانا بچان واسطے نسو دیتیاں، محمد دی عزت لٹان واسطے جانا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان اہل بیت، خطیب پاکستان صاحبزادہ پیر سید محمد شمس الرحمان شاہ صاحب مشہدی، آستانہ علیہ حسین آباد شریف۔ لہذا قبلہ جناب دے ذہن چک ترتیب آگئی، کربلا دا سفر تو اٹھے ذہن چاہ گیا، یہ کوئی 61 ہجری دی کہانی نہیں، 61 تے 60 ہجری تو میں شروع کر رہا ہوں۔ کربلا دا سفر جتھو شروع ہوندہ ہے موڑ پہ بج دے، جتھو قربانیاں دا سلسلہ شروع ہوندہ پہ ہے، میں اتھو لے کے آیا پچھلے سال میں انہوں سلام پیش کیتا جس اس دا موڑ جس اس سبق نو دنیا دے سامنے پیش کیتا ہے، رسولو نہیں ہوندہ جدے واسطے نرے مال قربان کریے، رسول دی عزت نریے نہیں دا جدے واسطے جھٹ بیڑا قربان کریے یا زبانہ دے باز قربان کریے یا تقریران قربان کریے، رسولو ہوندہ ہے جدے واسطے اپنے لال قربان کریے۔ اس سبق دے بانی دا نا کیے ابو طالب، اس سبق دے بانی دا نا کیے، سمجھ آ رہی ہے نا؟ اور اس پودے دی جو بندہ، اس پودا جڑا خوبصورت محبت رسول والا پودا، اس پودے دے جو بندہ نا ہے کائنات دا مولا جناب علی المرتضی، اس بوٹے دے پورے جو بندہ نا پوری خوبصورتی رہنا، یا انج آکھ لو پیو دے پڑھائے ہوئے سبق تے اخیر عمل کرنے دا نا ہے علی المرتضی۔ یہ سفر کربلا ہے، یہ لمحہ بلمہ چل رہے ہیں۔ پچھلے سال ادھے موڈالن سلام کیتا ہا، اس سال ارادہ میرا اے کہ یہ جڑا سبق ذات رسالت اتے جانا قربان کرنے آیا، اس سبق دا جڑا جو بنے جنہوں کائنات جناب علی المرتضی دے نانار یاد کر دیئے، اس واری اسی اس بادشاہ نو سلام پیش کریے کہ جس نے اگو پترے نیند کر کے سبق پڑھا چھڑیا کہ موڑ اس اصغر بھی قربان فرما چھڑیا، اس علی اکبر بھی قربان فرما چھڑیا۔ آج تو اسی جڑا موضوع شروع کر رہے ہیں، یہ موضوع ہے وے کہ کائنات دے مولا حسنین کریمین دے بابا مصطفیٰ کریم دی ذات اتے سب کچھ لٹان آڑے شہنشاہ۔ یاد رکھو اے سبق بڑا ضروری ہے جڑا میں پڑھا رہے ہیں، حضور دی ذات اتے حضور دی عزت واسطے سب کچھ قربان کرنے آڑے شہنشاہ جناب علی المرتضی کرم اللہ وجہ الکریم، آپ دی شان، آپ دا مقام، آپ دی عزت، آپ دی عظمت ان ذکر دی زبانوں نہیں، کسے نوے آڑے دی زبانوں نہیں، وٹے ٹبے دی زبانوں نہیں، علی پاک دی شان او عرض کریے جیڑی شان یا اللہ دے قرآن نے بیان فرمائیے تے یا سونے نبی دی سونی زبان نے بیان فرمائیے۔ کیوں جی ذہن تو اڈا ہے اس گل میں سننے تے ارادہ ہے، ظاہری گل ہے، بنیاد ہے کربلا دی، یہ نہ سمجھ آوے تے کربلا تو اڈے ذہن چاہ سکتی ہی نہیں۔ آج تو ساڑھا موضوع ہے، ادھے تے ایک نشست ہوئے، 10 ہزار ہونے بعد دی گل ہے، لیکن موضوع ساڑھا کی ہے کہ کائنات دے مولا جناب علی المرتضی کرم اللہ وجہ الکریم، آپ دی شان، آپ دی عزت، آپ دی سیرت، آپ دی رسول اللہ نال قربت، آپ دی سونے نبی اتے قربان ہونے آیا کردار، اس نو اللہ دے
قرآن نے کیویں بیان فرمایا ہے تے سونے نبی دی سونی زبان نے کیویں بیان فرمایا ہے. تیار ہے جی زین گفتگو شروع کریے. یہ پونا گھنٹہ تے لگ گیا توڑا موڈ بننے تے بھائی کدی پڑھنا ہے تے کدی اساں جانا ہے. ذہن و ناظر ہے نا جی. شروع کریے علی سونے دی شان اللہ دے قرآن وچو تے سونے نبی دی سونی زبان وچو. اج مولا علی پاک دی شان قرآن وچو عرض کرن واسطے قرآن مجید فرقان حمید دی جس آیہ مبارکہ دا میں مختصر جا حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. ای آیہ مبارکہ سورہ مائدہ وچو ہے. 6واں سپارہ تو ان صورتاں دا نا یاد نہیں رہندا. 6واں سپارہ ایت نمبر 67 یعنی 6 تے 7 67 ہے. او دا تھوڑا جا حصہ میں تلاوت کیتا ہے. دوبارہ میں تلاوت کر دینا تاکہ تہاڈا ذہن تیار ہو جاوے. الفاظ قرآنیین اللہ فرما رہے ہیں یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک. ذرا گنتی کر لو مڑ سبات بن جاسی. پہلا لفظ یا ایوہ الرسول, دعا لفظ بلغ, تریجا لفظ ما انزل, چوتھا لفظ الیک تے پنجواں لفظ من ربک. ان ذہن تیار ہے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک. میں آیا مبارکہ دا حصہ تلاوت کیتا ہے اس نیت نار کہ اس دی ٹیک نار ادھے سہارے نار آج دی اس محفل وچ میں جامعیت قرآن بھی توڑے سامنے پیش کران, حسین دے بابے دی شان بھی توڑے سامنے. یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک. حسین دے بابے دی شان جامعیت قرآن آج دی ساڑی گفتگو دیئے اصل روح تے جان. ان سنو دھیان نال پڑھو انہاں لفظاں دا کرداں سادہ جہا ترجمہ تانجے جناب دا ذہن تیار ہو جاوے انہاں لفظاں دے حسن نو سمجھن واسطے. ذمہ دارہ تفسیر سالبی ہے, دیگر بھی بے شمار کتب تفسیر چے حقیقت موجود ہے. اللہ کریم ارشاد فرما رہے ہیں, کی ارشاد فرما رہے ہیں سنیا ہے ان دھیان نال. ان پاد لمبے نہیں ہے تھوئی کام کدو دا کدہ ہی ٹھور جانے. ذہن توڑا تیار ہو گیا, بوجھ بنن دی عادت ہوئی نہیں. پڑھوا علی دی شان تے پڑھوا دی شان وچ اللہ دا قرآن. علی دی شان تے اللہ دا رب دا فرمان پڑھوا با علی کیڈا کچھ ہے. میں الحمدللہ سیال سنت و جماعت ہاں. ساڈا عقیدہ کہانیاں تے روایات تے مبنی نہیں, ساڈا عقیدہ احادیث تے قرآن دی آیات تے مبنی. اس واسطے میں علی پاک دی شان پڑھوں جناب دے سامنے تے پڑھوں اللہ دے قرآن وچوں تے کی شان اس آیہ مبارکہ وچ علی پاک دی آئی ذرا سنیا ہے دھیان نہ. بڑا بنیادی سبق ہے, ایک سبق یاد آ جاوے ڈھیر سارے رولے مک جاندے. رب فرما رہے ہیں یا ایوہ الرسول, اے میرے رسولاں دی جماعت وچوں بھی ساریاں تو بڑے پیارے رسول. ایتے کو بندہ نہ بھی بیٹھا ہوندہ نا تے اٹھ کے میرا متھا چمدہ بتوے ترجمہ کیڑا سونا کر چھڑے اس گلے دا. میں کی فکرہ آکھیا ہے یہ تو نام ترجمہ اچھ نہیں لبنا جڑا میں آکھیا. اللہ فرما رہے ہیں یا ایوہ الرسول, اے میرے رسولاں دی جماعت وچوں بھی ساریاں ناڑو باڑے پیارے رسول. کی مطلب؟ مطلب ہے اللہ ساری مخلوق پیاری ہے, کوئی شک نہیں. جیڑا ان کو شے بناندہ ان پیارا تے ہوندہ ہے نا. ان اس مخلوق وچوں انسان پیارے, انسانہ چو آدھا میں مسلمان پیارے,
مسلمانہ وچوں کو ولی غوث قطب ابدال پیارے اگو تبع تابعین تابعین تے صحابہ پیارے اگو پھر ساری مخلوق وچوں عرشیاں فرشیاں وچوں اللہ دا میں نبی پیارے تے نبیاں وچوں موڑ میں رسول پیارے تے رسولاں وچوں وات اولو العظم رسول پیارے یا ایوہ الرسول رب آدھا او جڑے میں ساریاں تو بڑے پیارے اے زہرا دے بابا تو میں اونا وچوں بھی بڑا پیارا رسول بن گیا ان ترجمے دا مسئلہ ذہن چاہیا یا ایوہ الرسول اے میرے رسولاں وچوں بھی بڑے پیارے رسول بلغ اللہ پیا سونے نبی حکم کرتا ہے بلغ اے میرے پیارے حبیب گل کھول کے بیان کر دے اے گل کھول کے بیان کر دے توجہ کریا ایک ایک فکرے تے قرآن ہے کہانی سٹوری نہیں باگو پاند بھی لاب گیا تھے تو اڈا کام چل جانا ہے ایک ایک لفظ تے غور کر سو یا ایوہ الرسول اے میرے بے مثل و بے مثال رسول رسولاں دی جماعت وچوں بھی پیارے رسول بلغ گل اونا تائیں کھول کے اپڑا دے کنہ تائیں جنہ آلتو رسول بن کے جنہ آلتو رسول بن کے آئے ہیں انہی تزین چے گل اوبر دی ہے بھئی سونے نبی نو کمیں اونا اللہ پڑا دے جنہ آلتو رسول بن کے آئے ہیں ان رسول کنہ آل بن کے آیا ہے پچھلے رسول تے ان دیان لوکڑے آل رسول صوبے آل رسول تے تیرا نبی کیے وما ارسلناکا رحمت اللیل تے حدیث پڑھنی ہے تے مسلم شریف حضور فرما دیں ارسل تو الالخلق کافا سارے نبیاں تے کوئی حد تے کوئی قید آئی کوئی زمانے واسطے کوئی علاقے واسطے کوئی خطے واسطے فرمایا جیسے میری باری آئیے رب حدہ مکا چھڑیاں قیداں چاہ چھڑیاں سے اکو گا لاکھیس الالخلق کافا سونیاں جیڑی جیڑی شے میں رب بنائی ہے نا ویچ میں پونا کوئی نو دھریا ہر شیعال تین میں رسول بنا کے بھیج گل بڑی دانا سننے آئی ہے علی پاک دی شان پہ پڑھنا قرآن دی روشنی وچو اور جناب دا ذہن تیار پہ کرنا بہت بڑے مضمون واسطے کربلا ہوئی نہیں رہی اس تو ہے بابنیاں نے گل سمجھ نہیں ہے ایک گل سمجھ آویندی حسین التیر چلا کون سکتا یہ ونڈ آویندی بندیان تے کربلا دا مسئلہ ہی نہ بڑھنا خیمے کوئی نہ انسر نہیں یہ جو کچھ ہویا ہے ظلم تے زیادتی ایس ایت نو سمجھیا نہیں گیا ایس گل نو سمجھیا نہیں گیا ہوا گل میں جناب نو سمجھان لگا یا ایوہ الرسول اے میرے بے مثل رسول بلغ ایک گل کھول کے اپڑا چھڑ کنن ان نال جن نال تو رسول بنا کے بھیجیا گیا ہے یعنی محبوب یہ گل سارے فرشاں تے بھی اپڑا دے یہ گل سارے عرشاں تے کیونکہ تیرا نبی فرشیاں دا بھی رسول ہے تیرا نبی عرشیاں دا بھی رسول ہے تے گل کھول کے پہنچاؤ گل کیے گل جدے واسطے میں پچھلا سارا پد کر کے آیا رب دا یا ایوہ الرسول اے میرے پیارے رسول بلغ کھول کے پہنچا دے ایک گل ما انزلا الیکا من ربک جدے جدے آل تو رسول بن کے آیا ہے انہاں تائیں یہ گل کھول کے اپڑا دے کیڑی گل اللہ فرماندہ محبوب ایک گل ساری کائنات تک اپڑا دے کہ جویں اللہ نے ہون ضائع نہیں کرنی پوری محنت دا نچوڑا فکر ہے او گل کیڑی ہے جڑی رب بات ہے بلغ ساری کائنات تائیں اپڑا او گل سنو اللہ فرما رہے حبیب انہاں تک او گل پہنچا دے کیڑی گل فرما گل اپڑا کہ دنیا آڑے ہو جویں سونے رب نے جویں سونے رب نے ہر ایمان آڑے اٹھتے توجہ ہر بے ایمانہ دی چھیڑ وچ کائی بے ایمانہ دی گل وچ کوئی نہیں جویں
سونے رب نے ہر ایمان آڑے اتے وہ ایمان آڑا فرشاں تے رہندا ہے یا عرش؟ اے شرط وچ کوئی نہیں. ہر ایمان آڑے اتے جویں رب تعالیٰ نے سونے محمد دی محبت نو فرض فرمایا ہے، انج ہی محمد تو پیچھے اللہ نے ہر ایمان آڑے اتے حسین دے بابے دی محبت نو بھی فرض. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان اہل بیت شہیدان کربلا. گل دھیان نہ سمجھ آؤندی پئی ہے، لفظ میں بڑا سادہ استعمال کیتا ہے اور میں سادے وچ اصل جڑی مراد ہے تواڈے تک پہنچائی ہے، پر اج تانوں سمجھ نہیں آئی. جس میں سمجھ آئی ہن تسی آکھو کیڈی وڈی گل کر چھڈی ہے. میں ایک باری وقت ترجمہ پیا کرنا تاں جے جناب دا ذہن تیار ہو جاوے. رب پہ آدا ہے سونے نبی، اے نبی اے گل کھول کے، اے گل کھول کے جان نو دس چھڑ. کیڑی گل کہ جان آڑیو سن لیو، سمجھ لیو جویں سونے رب نے ایمان آڑیاں اتے میں محمد دی محبت نو فرض فرمایا ہے، انجی فوراً میرے تو بعد. اجے بھی نہ سمجھ آوے تو پتہ نہیں کیویں سمجھنی تو سمجھ. انج ہی میں نبی تو بعد محبت دے باب وچ، محبت دے رستے وچ، محبت دے معاملات وچ جویں رب نے کائنات پوری تے محبت مصطفیٰ فرض فرمایا ہے، انجی رب نے پوری کائنات تے محبت مرتضیٰ بھی فرض فرمایا. گل دے لے چاہ رہی. اچھا ہون میں تے سمجھانا چاہنا بہت بڑی باس. آؤ ایک ایک لفظ دے حسن دی خیر پنی تے قرآن دے لفظاں دی جامعیت بھی واضح ہوئے، حسین دے بابے دی عظمت بھی واضح ہوئے. زیادہ لمبی نہیں لے جاندہ، کل پیغام نہ پہنچانا چاہنا. یا ایوہ الرسول، اللہ پہ فرماندہ ہے اے میرے پیارے رسول کھول کے بیان کر دے. کی گل کہ جویں میں محمد دی محبت فرض ہے، اے بڑی خاص گل، جویں میری محبت فرض ہے. اے فکرہ تساں سمجھیا نہیں ہے بھئی اس گلے کہ صحابہ دی محبت بھی بڑی بنیادی شے، اہل بیت دی محبت بھی بڑی بنیادی شے، کوئی شک نہیں دے وچ. لیکن محبت دے باب وچ نبی تو بعد میں دوجے روڑے جے چھڑے ہی نہیں. میں سیدھی جی گل کیڑا باب دا پہ کرنا محبت دے باب وچ. محبت دے باب وچ نبی تو بعد اس پوری کائنات اتے، کائنات ایمانی اتے اللہ نے محبت دا اے مقام حسنین نو بھی نہیں عطا فرمایا جیڑا مقام رب نے علی المرتضیٰ عطا فرمایا. ہن بھی تو اننا وانڈ ہوئے تو مڑ میں کو کڈن لے آواں، موڑ میں کو ڈنڈکا لے آواں تے تاں تو ان سمجھ اوڑی ہے. بلغ ما انزل الیک من ربک دا مطلب ہے کہ جویں اس کائنات ایمانی اتے رسول اللہ دی محبت یہ جی محبت ہے کہ جیڑی ساری کائنات تو ود کے کرنی چاہیے، انہی رسول تو پیچھے کلے علی دی ذات ہی ہو رہی ہے جتے نال محبت کائنات بچا کے نہیں، کائنات لٹا کے محبت کرنی چاہیے. اچھا اس گل تو بعد پتہ ہے حضرت عبداللہ ابن مسعود کی فرماندے ہیں اس تو بعد جس ویڑے بھی کوئی ساڑھے وچوں بندہ یہ ایت پڑھ دا نا تے جے علی سامنے بیٹھا ہوئے آتے ہو دے اللہ ویک کے پڑھ دا ہوندہ، وہ دا ذکر کر کے پڑھ دا ہوندہ. ہاں بھائی ایت ای دی شان اچ نازل ہوئی ہوئی
یہ ایت دی عزت واسطے نازل ہوئی ہے. ہن سنو ذرا گل بڑے دھیان نال تے بڑے مستحکم طریقے نہ میں جو مڑ پیا بننا اس گلے دا بہت خوبصورت بات سے اور دھیان نہ تو سننی ہے تے انشاءاللہ بہت ساری کیفیات نصیب ہو جانی. رب پیا دا سونے رسول نو پہلی گل تے یاد رکھو کہ رسول اونج بھی کوئی کام کرے تو آپ نہیں کرتا. سبحان اللہ نری میری رعایت تو تسی کیتی تو انگلے دی سمجھ کوئی نہیں آئی. رسول جیڑا بھی کام کرے نا وہ آپ نہیں کرتا وہ دے آنکھے تے ہی کرتا ہے. یہ شان ہوندی رسول دی. رسول جو بھی کرتا ہے وہ دے آنکھے تے کرتا ہے. رسول دی اپنی مرضی ہوندی وہ بولے تم یو دی مرضی نہ ترے تم یو دی مرضی نہ. اچھا وہ جڑا اگے یو دے آنکھے تے کرتا ہے جے موڑ ان کچھ پہ آکھدا ہے تے گل تے کئی بڑی خاص ہے. جڑا اگے کرتے ہی وہ دے آکھے تے اپنے آپ اس کدی کیتا ہی نہیں. موڑ رب انہوں چیچا آدھا پیا ہے تے قرآن چودہ ذکر پیا کردہ ہے. ادھا مطلب عام جی گل نہیں گل کردہ اگے بھی وہ دے آکھے تے یہ ہون موڑو چیچا آدھا بھی پیا ہے. یہ گل عام نہیں گل بڑی خاص ہے. تے ایوئی گل میں سمجھانا چاہنا با گل خاص ہے تے ان سمجھنا بھی اس سے ہی ہے جڑا خاص ہے.